السلام علیکم۔ تمام ٹک ٹاک دے فرینڈ نوں اناؤنسر زوار دانش دانی دی طرفوں محبتاں بھرا سلام۔ اج دی بڑی اک خوبصورت ویڈیو، دوہڑا سنسو، پہلے پس منظر تے دھیان کرسو، انشاءاللہ مزہ آسی۔ محبت بھائی جان اک جذبے دا ناں اے۔ محبت اس دا ناں نہیں کہ کول سمن دا ناں، ہوس پرستی دا ناں یا جسم فروشی دا، بالکل نہیں۔ محبت اک جذبے دا ناں اے جیہڑا ہمیشہ کسی دل اچ تسی زندہ رہ جاؤ۔ انج یار دو بیلی ہوندے نیں، انہاں دا آپس وچ ڈھیر زیادہ پیار ہوندا، بڑی انہاں دی محبت ہوندی اے۔ او عاشق نوں بیلی چھڈ کے نا ٹر ویندا۔ تو ہک دن انجے گلی چوں گزردے پئے ہوندے نا، تے انہاں دا آپس وچ ٹکراؤ ہو ویندا اے۔ او عاشق نا اپنے بیلی دے ویندے ویندے نا ہتھ وچ ہتھ پیندا اے نا، تے ہتھ وچ ہتھ پا کے ادھر ویکھ کے نا، تو اس عاشق نوں اوہدیاں بے وفائیاں یاد آندیاں، تو اس دیاں اکھاں چوں آنسو جاری ہو ویندے۔ او جلے رو پاندا اے نا، تو بے وفا سجن اونوں ویکھ کے نا تے مسکریندا اے۔ او جلے ہسدا اے نا، تے عاشق مزید آنسو بہان لگ پاندا اے۔ تے روندیاں ہوئی اکھیں دے نال نا اونوں ویکھ کے آہدا اے، میری اکھ چوں ڈھاندی اتھر نوں تک کے، ہائے کدی توں بندہ سٹدا دو آئیں۔ تے میرے سر دے فقط اشارے تے ویندا اٹھ کے ڈار کھلو آئیں۔ کیہڑی لوڑ توں مار ضمیر لیوئی، پوندا ڈھی نہ یا منگدا جو آئیں۔ نہ یا چاہے قرآن توں پھر ونجنا، بدبختا کلمہ گو آئیں۔